بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اج دی ایہہ محفل اک بزرگ دی عرس مبارک دے حوالے نال ساڈے درمیان آل نبی اولاد علی پیر سید فخر الحسنین صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب موجود ہن۔ بھائی عیسیٰ پروانہ صاحب، جناب لطیف صاحب، بھائی آفتاب، عاکف صاحب، عاطف خان اور باقی دوستاں دا اتھاہ دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنا کہ انہاں ٹائم دتا۔ بس مختصر جہی حاضری، اس توں بعد مہماناں نوں سننا۔ ہک عقیدتاً شعر، استاد جی اجازت ہے؟ کہ میدان کربل خدا دی راہ تے حسین سب کجھ لٹا رہیا ہے۔ بھائی جان، تھوڑے بولنا ہے میرے نال، اگلے بندیاں نوں میں آپے بلا لیساں، تساں تھوڑی اک شفقت کرنی ہے۔ کہ میدان کربل خدا دی راہ تے، مدثر بھائی، میدان کربل خدا دی راہ تے حسین سب کجھ لٹا رہیا اے۔ 6 مہینے دا پیاسا اصغر لب پیاسے ہلا رہیا اے۔ اصغر کوئی عیسیٰ تو نہیں ہے جو گود میں بولے، میدان میں بولے گا، یہ بھی تو علی ہے۔ 6 مہینے دا پیاسا اصغر، 6 مہینے دا پیاسا اصغر لب پیاسے ہلا رہیا اے، اور لاش قاسم دا ٹکڑا ٹکڑا حسین مولا اٹھا رہیا اے۔ شہید کربل دا ہر خیمہ یزیدی لشکر جلا رہیا اے، اور پانی بدلے خدا دی سونہہ اے، عباس بازو کٹا رہیا اے۔ اور علی دی بچیاں دے در کمینہ دے کے جھڑکاں لہا رہیا اے۔ زندان تنگ اچ میں مر نہ جاواں، سجاد قیداں نبھا رہیا اے۔ اور میرے اللہ، او دین تیرا حسین کیویں بچا رہیا اے۔ حسین واصف نے کیتی بیعت، حسین مولا دی ویکھ عظمت، جو سر لا کے وی نیزے اتے قرآن پڑھ کے سنا رہیا اے۔ مہربانی۔ مہربانی بھائی صاحب، میرے واسطے بہت بڑا اعزاز۔ کہ تیرا، میری عقیدت، کہ تیرا روضہ مرشد جدن وکھیوے، اللہ جاندا ہے ہاں ٹھر ویندا ہے۔ پریشانیاں دور ہو ویندیاں ہن، روح خوشیاں وچ تر ویندا ہے۔ اور تیرے در دا جھاڑو دیون وی، آفتاب بھرا، تیرے در دا جھاڑو دیون وی واصف دا کم کر ویندا ہے۔ جو تیرے ناں دا نعرہ جدن مریوے، اوداں دشمن خود مر ویندا ہے۔ اے عاطف خان، اے خوشیاں وی شاید نصیب اچ کئی نہیں۔ میں اپنا احترام مکمل کر لواں کہ اے خوشیاں وی شاید نصیب اچ کئی نہیں۔ کھا گئے وسواس کنہاں نوں، رس ونجن دے اوٹے سہہ پئے کیتے، میری سیت اداس کنہاں نوں۔ اور سنگ سنگیاں نال جہان آہدا ہے، دتے سنگ دریاس کنہاں نوں۔ میلہ بیلیاں نال ندیم ہوندا ہے، پر آمدا ہے راس کنہاں نوں۔ واہ واہ، واصف شعر مکرر کر، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ واہ۔ مدثر بھائی، کہ اے خوشیاں وی شاید نصیب اچ کئی نہیں۔ واہ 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 واہ۔ کھا گئے وسواس کنہاں نوں، رس ونجن دے اوٹے سہہ پئے کیتے، میری سیت اداس کنہاں نوں۔ اور سنگ سنگیاں نال، عیسیٰ بھرا، سنگ سنگیاں نال جہان آہدا ہے، دتے سنگ دریاس کنہاں نوں۔ میلہ بیلیاں نال ندیم ہوندا ہے، پر آمدا ہے راس کنہاں نوں۔ اور ہک ہور اپنی عقیدت پیراں دی شان وچ۔ مہربانی کہ تیرا چہرہ صندلی در نایاب اے، تیرے ہوٹھ گلاب توں گھٹ نہیں۔ شاباش۔ تیرا لسکن چمکن چہرے دا، میرا ڈھول مہتاب توں گھٹ نہیں۔ اور تیری ٹور تے مور وی رک ویندن، نشہ دید شراب توں گھٹ نہیں۔ تیری دید نوں واصف عید گنیندا ہے، تیری دید ثواب توں گھٹ نہیں۔ مہربانی ہے یار۔ عیسیٰ بھائی، کہ ستھی بہہ کے اپنی ستھ پا اچ، جیہڑے سچ دے جدن جھڑیندن، اداں تول کے حق دی ترکڑی تے سارا کوڑ تے سچ نتریندن۔ اور ناجائز کسے دی حق تلفی بندے واصف جدن کریندن، اداں رب دی پکڑ اچ آ ویندن جیہڑے ویچ ضمیر چھڑیندن۔ آفتاب بھرا، سچ کوڑ نتاریاں زان ہوندا اے۔ مہربانی جی عیسیٰ بھائی، بہت مہربانی، بہت نوازش۔ عیسیٰ بھائی، کہ ستھی، عیسیٰ بھائی دی فرمائش تے کہ ستھی بہہ کے اپنی ستھ پا اچ، جیہڑے سچ دے جدن جھڑیندن، اداں تول کے حق دی ترکڑی تے سارا کوڑ تے سچ نتریندن۔ اور ناجائز کسے دی حق تلفی بندے واصف جدن کریندن، عاکف بھرا، اداں رب دی پکڑ اچ آ ویندن جیہڑے ویچ ضمیر چھڑیندن۔ اور آفتاب بھرا، سچ کوڑ نتاریاں زان ہوندا اے۔ سچ کوڑ نتاریاں زان ہوندا اے۔ مہر تنویر، سچ کوڑ نتاریاں زان ہوندا اے۔ ستھاں بنیاں ستھیاں تائیں نن، ہن تننا واصف کہیں پاروں، سوچاں یار کھرتھیاں تائیں نن۔ اور ترٹے مان تے بھرم کھڑیندے رہے، انہاں چبیاں چتھیاں تائیں نن۔ ہن بھجنا مگر جو اڈدیاں دے، انہاں ڈٹھیاں پھتھیاں تائیں نن۔ اقبال بھرا، کہ ہنجو نکلن میریاں اکھیاں چوں، ہن تیاں نوں بھانیاں ہوئیاں۔ قبلہ ہاشمی صاحب۔ ہنجو نکلن میریاں، وسیم بھرا، ہنجو نکلن میریاں اکھیاں چوں، ہن تیاں نوں بھانیاں ہوئیاں۔ اکھیں مڑ وی تیریاں راہواں تے ہن واصف تانیاں ہوئیاں۔ اور رہیاں جیہڑیاں ای وائے توں ودھ تکلیفاں، ہن اندر سمانیاں ہوئیاں۔ سر وڈھ کے سانگ تے ٹنگ لینا، تیریاں عشق نشانیاں ہوئیاں۔ مہربانی اعجاز بھائی۔ کہ ہنجو نکلن میریاں اکھیاں چوں، مدثر بھرا، ہنجو نکلن میریاں اکھیاں چوں، ہن تیاں نوں بھانیاں ہوئیاں۔ اکھیں مڑ وی تیریاں راہواں تے ہن واصف تانیاں ہوئیاں۔ اور رہیاں جیہڑیاں ای وائے توں ودھ تکلیفاں، ہن اندر سمانیاں ہوئیاں۔ جو سر وڈھ کے سانگ تے ٹنگ لینا، تیریاں عشق نشانیاں ہوئیاں۔ اور استاد جی، کہ ڈھلی فجر تاں بھائیں پئی غربت دی، مجبور نگاہیں اچ شام اے۔ ڈھلی فجر تاں بھائیں پئی غربت دی، مجبور نگاہیں اچ شام اے۔ مینوں واصف ڈھیر وفاواں دے ملے تلخیاں نال انعام اے۔ اور شالا ہرن نہ آفتاب، شالا ہرن نہ ڈنگ مجبوراں دے۔ اللہ پاک دا ویکھ نظام اے، جو اسے لگدے آکھیا دیویں نہیں، ہتھاں میلیاں نال سلام اے۔ واہ، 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 واہ۔ شاباش، شاباش، شاباش۔ مہربانی جی۔ اور آفتاب بھرا، دے پھا یا رحم غریب تے کر، دے پھا یا رحم غریب تے کر، تیرے اپنے ہتھ انصاف ہن۔ تینوں اجاں تائیں سُر نہیں لگدی پئی، تیرے دشمن چار اطراف ہن۔ اور بھاویں میں مجبور دے حق دے وچ، تیرے فیصلے ڈھیر خلاف ہن۔ میں مڑ وی آہناں بندیاں نوں، میرے واصف سجن صراف ہن۔ اور تلی، مدثر بھائی، آخری، آخری ایک۔ جیندی نت لتڑیندی چھاترا ہے، او وی سناؤ۔ پہلے بھائی جان تہاڈی فرمائش کہ اوکھے گھلدن جیہڑیاں زخماں چوں، واہ واہ۔ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ شاباش، واہ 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 واہ۔ لطیف صاحب، کہ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ شاباش۔ گئے سکدے سک دیاں چوریاں نوں، جیہڑے سک دیاں پونیاں کت رہ۔ اور رہ گھٹ اچ واصف مردیاں تائیں، جیہڑے مت نوں جاندے لت رہ۔ چو پمدن کوٹھے کن بر توں، جیندی نت لتڑیندی چھت رہ۔ اور آخری شعر کہ تلی اڈن شریک دے سامنے موت اے، کرو صبر تے کٹ بھکھ ننگ لو۔ سنجی غرض دیاں زنجیراں وچ جذبات نہ کہیں دے ونگ لو۔ اور لاہنے اگڑ تاں ویندن مر گیاں وی، آہدا کوئی نہیں واصف ٹنگ لو۔ جو سائیں خود پچھ لیندن دفن توں پہلے، کسے جو کجھ لینا ہے منگ لو۔